حضرات اللہ ذو الجلال دے قرآن چو میں دس رہا ہوں والدین دا ادب، والدین دا احترام، ماپیاں دی شان، ماپیاں دا قدر کیویں کرنا ہے۔ آؤ اللہ دے کو اور نبی دی گل سنا، اللہ دا بڑا برگزیدہ پیغمبر ہے حضرت یوسف علیہ السلام۔ حضرت یوسف علیہ السلام حضرات باپ دی گود وچوں نکلے نے کنویں دے اندر، کنویں تو نکلے نے جناب عزیز مصر دی منڈیاں اندر، مصر دی منڈی چوں نکلے نے عزیز مصر دے گھر اندر، اوتھوں نکلے نے جیل اندر، جیل تو اللہ نے سیدھا مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ اور جس مصر اندر جناب یوسف غلام بن کے آئے سن، اسے مصر دا اللہ نے حضرت یوسف نو بادشاہ بنا دیتا ہے۔ اے بھی کرن والا کون ہے؟ میرا سونا اللہ، بولو کون ہے؟ میرا سونا اللہ۔ اور جنہ پراواں نے جناب یوسف تے ظلم کیتا، جنہ پراواں نے جناب یوسف نو ستایا، اللہ نے جناب یوسف دے درد انہاں نو فقیر بنا دیتا، جناب یوسف دے درد سوالی بنا دیتا۔ ان حضرت یوسف 40 سالاں بعد اپنے باپ دے نال ملاقات کرن دا ویلا آیا، باپ دے نال ملاقات کرن دا وقت آیا۔ اللہ نے نقشہ قرآن اندر کھچیا کہ کیویں جناب یوسف نے اپنے باپ یعقوب دا ادب کیتا، کیویں جناب یوسف نے اپنے باپ یعقوب دا احترام کیتا۔ اللہ فرماندے نے ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا بتی ھذا تعمیل رویا۔ حضرت یوسف نے اپنے والدین نو، اپنے باپ نو اچھی جگہ تے، اچھے تخت تے اپنے باپ نو بٹھایا، اچھی مسند تے اپنے باپ نو بٹھایا۔ انج کہنا چاہنا وا اور جتھے جناب یوسف دا محل دربار ہے، اس جگہ دے اندر بڑیاں بڑیاں کرسیاں، بڑیاں بڑیاں جناب مسنداں ہون گیاں۔ اے وزیر خارجہ دی مسند ہے، اے وزیر خزانہ دی مسند ہے۔ نانا حضرت یوسف فرماندے نے اوے اج میرا باپ جنی دیر تک سب نالوں وڈی کرسی وزیر اعظم دی کرسی تے نہ بوے تے میرا من نہیں ٹھڑدا، سب نالوں اچھی جگہ تے اپنے باپ نو بٹھایا۔ آپ نیویں بہ گئے، آپ باپ دے قدم اندر بہ گئے۔ لوگو اے ادب ہے باپ دا، ایتھے تیرے میرے واسطے پیغام ہے۔ لوگو او نوجوانا ڈاکٹر ہوئے گا اپنی جگہ تے، پروفیسر ہوئے گا اپنی جگہ تے، دکان دا مالک ہوئے گا اپنی جگہ تے، انجینئر ہوئے گا اپنی جگہ تے، ٹیچر ہوئے گا اپنی جگہ تے۔ اور جدو تیرا باپ آ جائے اپنی کرسی تو اٹھ جایا کر، اپنے باپ نو جگہ دے آ کر، اپنے باپ نو بیٹھایا کر۔ گھر دے اندر اچھی مسند اچھی جگہ تے اپنے باپ نو بٹھایا کر۔ میں ویکھیا کہ ایڈے بدبخت تے بد نصیب پتر نے، آپ سرانے والے پاسے بیندے نے تے باپ نو پواندے والے پاسے بٹھا دیندے نے، آپ اچھیاں بیندے نے تے باپ نو نیویاں بٹھا دیندے نے۔ اور ڈب مرن دا مقام ہے، اس نالو چنگا مر جائے، اس نالو چنگا تینوں موت آ جائے تے تینوں اس نالو چنگا ہے۔ اے ادب کیتا ہے تو باپ دا، اے احترام کیتا ہے تو باپ دا۔ لوگو آؤ انہاں ماپیاں نو تنگ نہ کریا کرو، انہاں ماپیاں نو نہ ستایا کرو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بھی ماپیاں دی قدر، ماپیاں دے احترام کیتا۔ میں دسیا وے قرآن دے وچوں اللہ دے سارے نبی اپنے والدین نال حسن سلوک کرن والے، اپنی امت دے لوگاں نو والدین دے نال نیکی دا درس دین والے ویریا آن تیرے تے میرے مرشد پاک نے بھی تینوں تے مینوں اے دسے آئے۔ آؤ میں موٹے موٹے 5 فائدے بیان کر کے کل مکا دواں۔ جیڑا بندہ ماپیاں دی عظمت کردا ہے، ماپیاں دی خدمت کردا ہے، ماپیاں نو راضی کردا ہے، اور جیڑا بندہ ماپیاں دا دل خوش کردا ہے، اللہ نو 5 انعام دے گا۔ اللہ نو 5 انعام دے گا۔ کنے 5 دے تے انعام ہون گے۔ پہلا فائدہ جیڑا بندہ ماپیاں دی خدمت کردا ہے، آمینہ دے لال جناب محمد۔ ایک بار پھر ذرا پیار نہ درود پڑھو، ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم پیار نہ محبت نہ درود پڑھیا کرو، کدھر اے نہ تانوں جگانا پہ جائے۔ آؤ ذرا پھر تانوں جگا جاواں، تہاڈا ذوق تازہ کر جاواں۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا۔ ایک بار پھر بولو، ایک بار پھر ذرا بولو۔ ربا تیرا
نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکرا اس ٹکرے وچ وضحا والمکھرا امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکرا اس ٹکرے وچ وضحا والمکھرا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی